اجے حضرت امام حسن پیدا ہوئے سن، امام حسین تے بعد وچ پیدا ہوئے. سرکار دی بارگاہ چ مولا علی لے کے آئے اپنے اس بڑے بیٹے. علی نام کی رکھے ہے؟ یہ نام رکھے حرب. ایک روایت میں جعفر دا ذکر بھی، فرمایا لا اے نہیں یہ دا نام صحیح، ولیکن ھذا حسن، اے حسن ہے، وبعدہ حسین، یہ تو بعد حسین ہے. ام فضل کہندیاں ایک دن میں حضرت امام حسین نو اٹھایا ہوئے تے رسول پاک دا تے سرکار نبی کریم دے حجرے تے جا رہی ہوں، آپ دی گود وچ میں شہزادے نو رکھے آئے. پھر میں کسے کام ادھر ادھر لگ گئی، میں نظر اٹھا کے ویکھیا فائزہ عینا رسول اللہ تحرکان الدموع. چند لمحیاں بعد میں سرکار دی جھولی چ حضرت حسین پاک نو رکھیا تے چند لمحیاں بعد ویکھیا تے رسول پاک اس شہزادے دے سر تے ہاتھ پھیر پھیر کے اکھاں چوں اتھرو بہاندے نے پے، رو رہے نے. خالت بے ابی انت و امی، حضور میرے ماں باپ قربان، مالکا رو رہے ہو یا نبی اللہ؟ او دی پاک عظمت دو جگ تو نرالی، جنوں موڈ چاول مدینے دے، جنوں موڈ چاول مدینے دے والی، او شہیدان دا سردار. الحمدللہ الذی ابدع الافلاک والارضین، والصلاة والسلام علی من کان نبیا، وآدم بین الماء والتین، وعلى آلہ واصحابہ اجمعین. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین. آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین الرؤوف الرحیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحبک یا صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا گھرانہ نبی گھرانہ نبی دا بڑی شان والا، گھرانہ نبی دا بڑی
اے بڑی شان والا بڑی آن والا گھرانہ نبی دا بڑی شان والا بڑی شان والا بڑی آن دو جگ دی چاویں جے عزت دوامی شاہ کربلا دی تو کر لے غلامی دو جگ دی چاویں جے عزت دوامی شاہ کربلا دی تو کر لے غلامی پیغام نہیں ہوں اے بھول جان والا بڑی شان والا اے جوہر جرات کسے بھی نہ پائی بڑے بڑے دنیا تے بہادر بندے آئے پر جوہر جرات کسے بھی نہ پائی جویں سون شبیر لا کے نبھائی او کربل دی دھرتی نو رنگ لان والا او کربل دی دھرتی نو بڑی شان والا بڑی او دی پاک عظمت دو جگ تو نرالی اے داغلا مصرع سن کے تڑپ کے سبحان اللہ کھنو دل کرے گا او دی پاک عظمت دو جگ تو نرالی جنوں موڈ چاول مدینے دے جنوں موڈ چاول مدینے دیوالی او شہیدان دا سردار کہلان والا او شہیدان دا سردار اے بڑی شان والا بڑی اللہ تعالی جل مجدہ الکریم نے فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ایمان والےو مشکل بنے پریشانی آئے مصیبت آئے تے نماز اور صبر دے ذریعے مدد منگے صبر جنہ کرو گے نماز جنی بہتی پڑھو گے کامیابیاں دیاں راہ نظر آن گی ان اللہ مع الصابرین اللہ صبر کرنے والیاں دے ساتھ ہے اللہ صبر کرنے والیاں دے نال حسنین کریمین رضی اللہ عنہما اجے حضرت امام حسن پیدا ہوئے سن امام حسین تے بعد وچ پیدا ہوئے سرکار دی بارگاہ چ مولا علی لے کے آئے اپنے اس بڑے بیٹے علی نام کی رکھے ہے یہ نام رکھے حرب ایک روایت میں جعفر دا ذکر بھی فرمایا لا اے نہیں یہ دا نام صحیح ولیکن ھذا حسن اے حسن ہے وبعدہ حسین یہ تو بعد حسین ہے انج کوئی بھی نہیں نام رکھنا کہ جڑا بچہ پیدا ہوا ہے ادھر رکھ کے بعد والے دا بھی رکھے کی پتہ بعد میں بچہ پیدا ہونا ہے کہ بچی کچھ پیدا ہونا ہے کہ نہیں دنیا دی گل کرنا لیکن رسول پاک دا علم یقینی حتمی وہی یہ لائی والا اپنوں پتہ ہے کنے کدو پیدا ہونا ہے یہ حسن ہے
ادھے تو بعد حسین وانت ابو الحسن والحسین، علی تو حسن دا بھی باپ ہے، حسین دا بھی باپ ہے۔ ایک حدیث پاک جدے وچ حضرت مولا علی دی ولادت تو پہلے دا ذکر ہے تے شہادت تک دا بیان۔ عن ام الفضل بنت الحارث قالت انہا رأیتو رویا، خواب ویکھیا، سرکار دی بارگاہ چاہیے، یا رسول اللہ انی رأیتو حلما منکرا لیلا، آج رات بڑا پریشان خواب ویکھے، خطرناک خواب ویکھے۔ قال ما ہوا، کی ویکھے؟ قالت انہو شدید، حضور بڑا سخت ہے، بیان نہیں ہوندا۔ قال ما ہوا، بیان تے کر کی ویکھی؟ عرض کی حضور میں ویکھیا کہ انا قطعتا من جسدک قطعت ووضعت فی حجری، حضور میں ویکھیا کہ تواڈے جسم دا ایک ٹکڑا گویا تواڈے جسم تو جدا کر کے تواڈے جسم نوں کٹ کے تے میری جھولی چ رکھ دیتا گیا۔ تواڈے جسم دا ایک ٹکڑا تواڈے جسم تو کٹ کے جدا کر کے میری جھولی چ رکھ دیتا گیا۔ سرکار مسکرا کے فرماندے نے رہی تے خیر آ تو تے بڑا بہترین خواب ویکھے۔ حضور میں تے ایسا خواب ویکھیا، تسی فرماندے ہو بہترین۔ فرمایا تالے دو فاطمہ تو انشاءاللہ غلاما یکون فی حجرک، فرمایا انشاءاللہ میری بیٹی فاطمہ دے ہاں بیٹا پیدا ہوئے گا جڑا سب تو پہلو تیری گود لے چاہے گا۔ قالت ولدت فاطمہ الحسین کان فی حجری کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فاطمہ تو زہرا دے ہاں حسین پیدا ہوئے تو سب تو پہلو میری چولی وچ آئے جی میں رسول پاک فرمایا سی۔ فدخلت یوما علی رسول وفداتہ فی حجرہ، میں ایک دن حضرت حسین پاک نو چکے ام فضل کہندی نبی پاک دی چچی، حضرت عباس دی بیوی، حضرت ام المومنین حضرت میمونہ دی سکی بہن، حضرت عبداللہ ابن عباس دی امی ام الفضل، حضرت میمونہ اور ام الفضل سکیاں بہناں نے، دوواں چوں ایک رسول پاک دی زوجہ ہے اور ایک رسول پاک دی چچی۔ یہ ہوئی میمونہ ام المومنین نے جنہاں نال جدوں نبی پاک نے نکاح کیتا تے سرکار حالت احرام وچ سن، احرام دی حالت وچ نبی پاک دا ایک نکاح ہویا ہے حضرت میمونہ نال۔ ام الفضل کہندیاں یا نبی اللہ اے خواب ویکھے ہیں، فرمایا بہترین ویکھیا تیری جھولی وچ تو شہزادہ سب تو پہلے آئے گا۔ ام فضل کہندیاں ایک دن میں حضرت امام حسین نو اٹھایا ہوئے تے رسول پاک دا تے سرکار نبی کریم دے حجرے تے جا رہی ہوں، آپ دی گود وچ میں شہزادے نو رکھیا ہے، پھر میں کسے کام ادھر ادھر لگ گئی، میں نظر اٹھا کے ویکھیا فائزہ عینا رسول اللہ تحرکان الدموع، چند لمحیاں بعد میں سرکار دی جھولی چ حضرت حسین پاک نو رکھیا تے چند لمحیاں بعد ویکھیا تے رسول پاک اس شہزادے دے سر تے ہاتھ پھیر پھیر کے اکھاں چوں اتھرو بہاندے نے پے، رو رہے نے۔ قالت بے ابی انت و امی، حضور میرے ماں باپ قربان، مالک رو رہے ہو یا نبی اللہ، حضور رو رہے ہو؟ فقال اخبرنی جبریل علیہ السلام ان امتی ستقتل ابنی ھذا، میں ہنے جبریل امین نے خبر دیتی ایک دن میرے اس شہزادے نو میری امت قتل کر دے گی۔ وَأَتَانِي بِتُرْبَةٍ مِّن تُرْبَتِهِ،
حمراء، اے سرخ رنگ دی مٹی اس میدان دی جبریل نے مینوں دتی. حضور ہے اس میدان دی لال مٹی ہے جتھے اے تہاڈا شہزادہ جڑا اج چھوٹی عمر وچ، یعنی اسلوب تو پتہ ہے جس دن پیدا ہوئے نے حسین پاک اسی دن دی خبر ہے. اس بیٹے نو امت قتل کر دے گی. قالت ہاذا، ام فضل کہندی ہے میں عرض کیتا جی اینو ہاذا اس شہزادے نو؟ قال نعم، فرمایا ہاں. اللہ اکبر. اور ایک خبر دین تو بعد نبی پاک علیہ السلام نے جدوں کدی دعا کیتی ہے نا حسین پاک واسطے، ایک مرتبہ بھی یہ نہیں آکھیا کہ اللہ دے تو مشکل ٹال، بچا، محفوظ رکھ، سلامت رکھ. ایک بار جدو دعا کیتی اللہم آت الحسین صبرا و اجرا، اے اللہ اس بیٹے نو اس ویلے ثابت قدمی عطا فرمائے، صبر بھی دیں تے اجر بھی دیں، صبر بھی دیں تے حالاں آپ دی ہر دعا قبول ہوندی. یہ نہیں دعا کی تھی کہ یا اللہ واقعہ کربلا ٹل جائے، نہیں، یا اللہ انہوں اس ویلے ثابت قدم رکھی، صبر بھی دیں تے اجر بھی دیں. وہ امام علی مقام خصوصاً نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس شہزادے تو اپنا بیٹا ابراہیم قربان کیتا ہوئے. سرکار دے 3 بیٹے نے نبی پاک علیہ السلام دے 3 بیٹے پیدا ہوئے، حضرت قاسم، حضرت عبداللہ، حضرت ابراہیم، تینوں ہی بچپن چ فوت ہو گئے. پر جڑا تیسرا بیٹا سی نا آپ دا تیسرا بیٹا وہ حضرت ابراہیم جڑے مدینے شریف آ کے پیدا ہوئے. پہلے دونوں وڈے بیٹے تے مکے شریف پیدا ہوئے نا تے مکے شریف ہی دفن ہوئے اپنی ماں حضرت خدیجہ الکبریٰ دے پہلو وچ. یہ تیسرا بیٹا ابراہیم مدینے شریف پیدا ہوئے. تے سرکار دے سامنے دونوں بچے کھیل رہے ہیں، آپ دا بیٹا حضرت ابراہیم بھی اور آپ دا نواسا حضرت حسین بھی. سرکار دونوں وال ویکھ کے خوش ہو رہے. جبریل امین آیا عرض کیتا جی اللہ فرماندا ہے اسی یہ تواڈے کول دوواں نو نہیں پسند کردے، ایک رکھو، 2 جمع نہ کرو، ایک نو دوسرے تو وار دیو، ایک نو دوسرے تو وار دیو. آپ نے اپنے بیٹے ابراہیم ول ویکھیا، کہ اے دے جان نال میرا دل دکھے گا، لیکن حسین دے جان نال فاطمہ دا دل بھی دکھے گا، میرا بھی دکھے گا، علی دا بھی دکھے گا. عرض کیتا خدایا پھر میں اپنا بیٹا وار دینا وا حسین تو. اس تو بعد جدو سرکار دے بیٹے ابراہیم فوت ہو گئے، اس تو بعد جدو امام حسین رسول پاک دے سامنے آئے نا سرکار فرماندے ہیں فدائی تو میرے ماں باپے دے تو قربان جی تو میں اپنا بیٹا قربان کیتا. اے حسین تیرے تو میں اپنا بیٹا قربان کیتا. ایک تھوڑا جا مرتبہ نہیں تو پھر حسین پاک بھی گویا عرض کردے ہون گے نا نانا جی تسی ایک قربان کیتا ہے میں سارے قربان. اے نقشہ رسول پاک کا
حسن و حسین ہیں، نقشہ رسول پاک کا حسن و شیر خدا کے دل ربا زہرا کے چین ہیں، نقشہ رسول پاک کا حسن و پڑھ کے ویکھو روح تازہ ہوئے گی، نقشہ رسول پاک کا حسن و شیر خدا کے دل ربا زہرا کے چین، وہ غین ہیں غنی کی جو ان کے ہو گئے، اے سمجھنے والی چیز ہے، وہ غین ہیں غنی کی جو ان کے ہو گئے، جو ان سے کٹ گئے ہیں وہ غیروں کی غین ہیں۔ ایک غین غنی والی، ایک غین غیر والی، جڑی غنی والی غیر غنی والی جڑی غین ہے بڑی شان والی، جڑی غیر والی ہے وہ بڑی خراب ہے۔ مطلب کہ جڑے انہاں دے ہو گئے پھر اللہ نے انہاں دے دل غنی کر دیتے ہیں، جڑے دشمن بن گئے وہ غیر بن گئے۔ پھر وہ امام علی مقام چونکہ اس حدیث پاک وچ ولادت شہادت تک دا ذکر ہے، اس سفر دا ذکر ہن جے فضائل ہی بیان کر دے رہی ہے تے محرم دے جمعے چ فضائل ہی نہ مکن، پر سننے والے شہادت سنن دا بھی جذبہ رکھ دے، اس واسطے اس سفر دی طرف آنے ہم۔ آخری رات مدینہ المنورہ دی سرزمین تے جدوں بیت دیے پئی، اس رات نماز عشاء پڑھ کے جدوں امام حسین گھر گئے نے تے اپنے گھر دے در و دیوار تے آخری نگاہاں اٹھائیاں جا رہی ہیں، سفر دی تیاری دا حکم دے دیتا گیا، کوئی لمبے چوڑے ساز و سامان نہیں، مختصر جی تیاری، سفر دی تیاری دا حکم دے دیتے، دے کے تے آپ سرکار پھر واپس جنت البقیع شریف اندر تے پھر اپنے حضرت ام محترم حضرت جناب امیر حمزہ دے مزار تے حاضری واسطے سرکار تیاری کر دینے پہ، جدو سارے مزارات حاضری دے لئی اپنی ماں حضرت سیدہ فاطمہ تو زہرا دی بارگاہ چ حاضری دے لئی، اپنے برادر اکبر حضرت امام حسن مجتبی رضی اللہ عنہ دے دربار وچ حاضری دے لئی، جدو جنت البقیع دے سارے مدفونین نو سلام آکھ لیو، پھر جدو احد شریف دے شہیداں نو سلام آکھ کے تے پھر جدو واپس گھر آئے نے تے پھر نہیں گھر بیٹھے، اسی ویلے رسول پاک دی بارگاہ ہن سحری دا ویلا آ گیا، رات اس خاک پہ ایک نوری بدن دمک رہا ہے اور نور کی برسات میں یوں چمک رہا ہے، اس نوری گل اطہر کی رانائی نہ پوچھو، اس پھول کی خوشبو سے ایمان مہک رہا ہے۔ اور کدی آپ اپنے گھر دے مسلے تے اللہ کریم دی یاد وچ مصروف ہوندے نے، ہن آخری بار رسول پاک دی بارگاہ سلام واسطے آئے نے، سرکار دے روضہ پاک قدماں والے پاسے سر چکا کے بہ گئے نے، درود و سلام پڑھدیاں راز و نیاز دیاں گلاں کردیاں اپنے دل دے دکھڑے تے حالات بیان کردیاں راز و نیاز کردیاں اونگ آ گئی، ایک لمحے واسطے نیند آ گئی تے نیند وچ حضرت امام حسین نے کی ویکھیا، کیونکہ جدوں نیند آئی ہے اس نیند آن تو پہلوں آپ نے اپنے نانا جانو سلام عرض کیتا ہے تے جڑے لفظ بول کے سلام کیتا ہے وہ لفظ میں پڑھ کے سنان لگا، جڑے جملے سلام کرن لگیاں بولے اج بھی حج یا عمرے والے جدوں مدینہ طیبہ پہنچدے نے انہاں دے جملے اس ویلے جدوں پہلی نگاہ اٹھدی ہے جالیاں ول، اس ویلے جڑے لفظ ہوندے نے سارے سفر دی ترجمانی کردے نے، سارے دکھاں درداں دی وہ ترجمانی کردے نے، اس ویلے جڑے لفظ ہوندے نے روضے دے سامنے جڑے بغیر بناوٹ بغیر تیاری تو خود منہ چ نکل آندے نے، اسی ازما کے دیکھے ہیں
کئی مرتبہ سوچی دا کہ اس مرتبہ روضہ پاک تے جانا ہے تے ایتھوں گل شروع کرنی ہے، لیکن وہ نہیں یاد رہندی. اس ویلے خود بخود بغیر بناوٹ، بغیر ساغر، بغیر تکلف، بغیر کوشش تو جڑے لفظ اپنے آپ نکلدے نے نا پہلے انہاں دا رنگ ہور. اسی کچھ حاضریاں پہلے رات نو سحری والے پہنچے تے سامان رکھ کے فجر دی نماز پڑھ کے 3-4 سال دی گل تے سرکار دی بارگاہ سلام عرض کرن واسطے کوئی 10 قدم پیچھے سا تے بابا سی کوئی ادھر ملتان شریف کے علاقے دا تے چاتی مارن لگا نا جالیاں چروغا پاک دے اندر تے اونوں شرتے نے دھکا ماریا کہ وہ بابے دے لفظ ہیں سادہ. بابے نوں کی پتا سی بھی اینوں پنجابی آوندی کہ نہیں. بابا آندا مینوں دھکا نہ ماری، تینوں کی پتا اساں ایتھے پہنچن واسطے کنے دھکے کھادے، تینوں کی پتا، تو کی جانے اساں ایتھے پہنچن واسطے کنے دھکے کھادے، ایتھے نہ دھکا ماری میں. اللہ اکبر. حضرت امام علی مقام لفظ کی بولے، وہ لفظ سنان لگا، یا سیدی یا رسول اللہ یا جدی یا حبیب اللہ بے ابی انت و امی فرق بینی و بینک ولقد اخذت بالید قہرا ان ابائی یزید ابن معاویہ شارب الخمر راکب المفجور ان فعلتو فکفرتو فان بیتو فقتلتو فمانا بخارج من جوارک علی الخطر احانت المدینہ فعلیک منی السلام یا جدی یا رسول اللہ. جڑے لفظ بولے اج مدینہ پاک تو جدو حاجی بھی چھڑدے نے نا عمرے یا حج والے، حالاں انہاں سرکار دا دور نہیں ویکھیا، او زمانہ نہیں ویکھیا، سرکار دیاں واللیل والیاں زلفاں نہیں ویکھیاں، ودوحا والا چہرہ نہیں ویکھیا، صحابہ چ بیٹھیا نہیں ویکھیا، بولدیا نہیں ویکھیا، نہیں سنیا، پر مدینے پاک تو وچھڑن لگیا انہاں دے دل تے وچھڑیاں چل دی. جن نے صرف مسجد دیاں دیواراں نہیں، مینارے نہیں، رسول پاک دے کندیاں دے بیٹھن دے نظارے دیکھے ہو، وہ دے وچھڑن لگے حال کوئی سوکھا ہوئے. آپ نے آخری سلام جو کیتا ہے، عرض کیتا اے میرے سردار، اے میرے، اے اللہ دے رسول، اے میرے نانا جان، اے اللہ دے حبیب، میرا ماں باپ تواڈے تو کھڑا، لقد فرق بینی و بینک، نانا جان میرے اور تواڈے درمیان جدائی پہ لگی، وَلَقَدْ أُخِذْتُ بِالْأَيْدِ قَهْرًا، مینوں مضبوط شکنجیاں وچ جکڑن دے انتظام کر لے گئے، مینوں مضبوط پنجیاں وچ پھڑن دے جکڑن دے بندوبست ہو گئے نے. نانا جان مینوں مجبور کیتا جا رہے میں اس یزید دی بیعت کراں تے پھر بچنا جڑا شرابی ہے، جڑا بدکار اور بے حیا ہے. ہن اے ہاتھ جنہ ہاتھاں نال تواڈیاں زلفاں نوں پھڑدا رہے اے شرابی دے ہتھاں وچ رکھا، یہ تے کفر ہو جائے گا. نانا جی اس ویلے میرے سامنے دو چیزاں، دوواں چوں میں ایک منتخب کرنی، یا بیعت یا قتل، یا بیعت یا قتل. یا مینوں اپنے قتل لئی تیار ہونا پئے گا یا بیعت کرنی پئے گی، دو چیزاں نے. تے نانا جی میں آخری ملاقات وچ دسنا ہے کہ میں ایک شے منتخب کر لئی، ایک شے میں قتل ہونا منتخب کر لے، بیعت کا انکار کر دیتے، اور قتل ہونے واسطے سرزمین مدینے دی میں منتخب نہیں کی تھی. تسی اینو حرم بنایا ہے،
میں نہیں چاہتا انہاں گلیاں دی توہین ہوئے، حرم دی بے حرمتی ہوئے، میں نہیں چاہتا۔ نانا جی میں سلام عرض کر کے روانہ ہون لگا، تہاڈیاں شہزادیاں تے شہزادے چھوٹی عمر والے بھی وہ بھی اس سفر دی تیاری واسطے گھر تیار بیٹھے تے میں ہن چلے ہاں تے کس طریقے نال چھڈ کے مدینہ جگر فاطمہ دا زمین کربلا دی وساون نو چلیا، اے سارے دا سارا قبیلہ کہا کے، اے سارے دا سارا نانے دی امت بچاون چلیا، چلیا صداقت دا پرچم اٹھا کے، اے سجدے چ سر نو کٹاوے گا جا کے، اے نیزے دی انی تے اسوار ہو کے، زمانے نو قرآن سناون نو چلیا، اے چلیا اے کوفے نو بن کے پرونا، اے چلیا اے کوفے نو بن کے پرونا، اے سید نے مڑ کے مدینے لیا، اے چلیا اے کوفے بن کے پرونا، اے سید نے مڑ کے مدینے لیا۔ چلیا اے کوفے نو بن کے پرونا، سید نے مڑ کے مدینے نہیں آنا، ظلم کوفیاں نے اے دیتے کمانا، اے صبر دیاں حداں مکامل نو چلیا، اے دے ہتھاں وچ تیر اصغر نے کھانا، کہ اکبر نے درجہ شہادت دا پانا، جڑا پار اج تک نہ چکیا کسے نے، جڑا اللہ کریم فرماندا ہے اسی امانت پہاڑاں تے پیش کیتی چک لو، پہاڑاں انکار کر دیتا، اسی امانت زمیناں تے پیش کیتی ساڈی امانت چک لو، زمیناں نے معذوری ظاہر کی تھی، اسی امانت آسماناں دے حوالے کی تھی، تسی چک لو، آسماناں دا جگر پھٹ گیا، ڈر گئے مولا، اسی تیری امانت نہیں چک سکتے، اللہ فرماندا فحملہ انسان، جڑا کوئی نہ چک سکیا وہ امانت انسان نے چک لی، جڑا پار اج تک نہ چکیا کسے نے، اج پار اٹھاون چلیا۔ میرے آقا امام علی مقام اپنے افراد دے خانہ نو کنیاں مجبوریاں دا عالم ہوئے گا، 17-18 دن دی عمر ہے آپ دے سب تو چھوٹے بیٹے علی اصغر دی، عرف عام چ بیبیاں بچے دے پیدا ہون تو بعد جڑا 40 دنوں بعد غسل کر دیا، علی اصغر دی ماں اجے اس وقت نو نہیں پہنچی، 17-18 دنوں دی عمر دا بچہ بھی اٹھا کے جدوں مسافر بنایا ہوئے گا مکے شریف، اور پھر کچھ مہینے مکے شریف ٹھہر کے تے پھر میدان کربو بلاول ایک قافلہ جدوں روانہ ہویا ہے 20 منزلاں دا پینڈا طے کر کے بستان ابن عامر، صفا، ذات راگ، بطن رحمہ، بعض العیون، خزیمیہ، زرود،
سالبیہ زبالہ بطن عقبہ شراف سرات قادسیہ مغیثیہ اوزیب الحجانات بیزا زرہم کسر بنی مقاتل نینوار 20ویں منزل کربلا 20 منزلاں دا سر تے اوکھا پینڈا تے پاک خواتین شہزادیاں رسول پاک دیاں نال امام علی مقام دی ازواج مطہران ہمشیر گان نال نے چھوٹے چھوٹے بچے تے بچیاں نال نے ایک قافلہ روانہ ہو گیا مکے پاک تو روانہ ہو گیا حضرت سیدہ زینب دے شوہر حسنین کریمین دے بہنوئی حضرت عبداللہ بن جعفر طیار دے بیٹے انہاں نوں پتہ چلے ہو جلدی نال بڑا بے قرار و پریشان ہوئے اٹھے حاکم مکہ عمر بن سعید کول گئے حضرت عبداللہ بن جعفر کہندے نے او مکے دے گورنر کی تیرا بگڑدا ہے جے حسین نو روک لویں ایتھے رکھ لویں کوفی وفا کرن والے نہیں حسین کوفیاں دے بلان تے ادھر جا رہے نے کی تیرا بگڑدا جے تو بلا لے حاکم مکہ عمر بن سعید کہندا ہے میں سر تو پیراں تک نوکر حسین دا دسو میرے لائق کی حکم ہے عبداللہ بن جعفر کہندے نے حاکم مکہ عمر بن سعید اپنے ہتھاں نال لکھ دے حسین دے نام پروانہ امان دا لکھ دے اونے پروانہ لکھ دیتا مور لا دیتی حسین مینوں عہدہ قربان کرنا پیا کر دیاں گا جان قربان کرنی پی کر دیاں گا کوئی میلی اکھ نہ تیرے ول ویکھ نہ سکے گا آ جا واپس مکے حضرت عبداللہ بن جعفر اپنے اس خط دے نال حاکم مکہ دے بھائی یا بن سعید نو بطور دلیل ثبوت نال لے آئے اور مکہ پاک تو روانگی ہو چکی سی اجے مکہ پاک دے گرد و نواح والے جڑے پہاڑ نے اجے وہ پہاڑی علاقے دے وچ سن امام پاک جا کے دامن پکڑ لیا بھائی جان خط دیکھو حاکم مکہ ساری ذمہ داری چکدا ہے کہندا میں پناہ بھی دینا تے ذمہ دار بھی ہاں واپس آ جاؤ فرمایا اے قدم جڑے اٹھ چکے نے اے واپسی واسطے نہیں اٹھے حضرت عبداللہ کہندے نے میں حاکم مکہ دا بھائی بھی لے آیا اے دے کول پوچھ لو حاکم مکہ نے واقعی لے کے دیتا جے فرمایا میں شکریہ ادا کرنا میرا صبر نہ روکو آخر عبداللہ بہنوئی سن چچے دے پتر سن مان سی دامن پکڑ لیا امام حسین پاک دا میں نہیں جان دینا آگے نہیں جان دینا واپس آ جاؤ حسین پاک فرماندے نے میرے بھائی جان اے دامن چھوڑ دیو انی رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی المنام قد امرنی فیہا بامر انا ما دلہ ولی کانا ولی فقال وما تلک الرؤیا قال ما حدثت بها حدا وما انا محدث بها حتى القی یا ربی بھائی جان میرا دامن چھوڑو مینوں نہ روکو پوچھیا کیوں فرمایا میں خواب وچ اللہ دے رسول پاک اپنے نانا جان دی زیارت کیتی ہے آپ نے مینوں خواب وچ ایک حکم دتا ہے اپنے خواب وچ مینوں ایک حکم دتا ہے تے میں اودے تے عمل کرنا ہے میں اودے تے نتیجہ میرے حق وچ ہوے یا میرے خلاف ہوے میں نتیجے نہیں ویکھنے میں حالات نہیں ویکھنے میں اپنے نانے جان دے فرمان نہیں ویکھنے عبداللہ بن جعفر تے حاکم مکہ دا بھائی دونوں کہندے نے وما تلک رویا او خواب کی فرمایا ما حدثت باحد دسیا نہیں میں کسے نو وما انا محدث بیا تے دسنا بھی نہیں حتی القی یا ربی جدو میری رب نال ملاقات ہو جائے گی نا پھر مینوں کوئی پوچھے گا تو پھر میں دس دیاں گا یعنی جدو شہید ہو جائے پھر کوئی میرے کو پوچھے گا تو میں دس دیں گا وہ حکم کی سی ہوں دسو فما راز ہے رات نہیں توڑے جاندے پنے نہیں جاندے کھولے نہیں جاندے تے کیویں دساں تے راز ہے ایویں نہیں سلطان العارفین فرماندے عاشق اصلی او جیڑا او قتل محبوب دے منے او جت ول ویکھے او راز مہی دے او لگ جائے اس بنے او
ساتھ نہ چھوڑے تے کدی مکھ نہ موڑے توڑے سے تلواراں کھنے انہوں اپنے دماغ دیاں ہڈیاں تے 100 تلواراں دیاں ضرباں بھی چلنیاں پین او دے دماغ دیاں ہڈیاں 100 تلواراں چلن واسطے بھی تیار او کہندا میرے دماغ دیاں ہڈیاں دا سرما تے بنا سکدے ہو پر جیندے جی میں مکھ محبوب دی راہ ول نہیں جے موڑنا تے چوتھے مصرے وچ سلطان العارفین حضرت سلطان باہو آخو رحمت اللہ تعالی کی ترجمہ کر دینے کیویں خراج تحسین پیش کی تھی اے سچا عشق حسین دا باہو اے سر دیوے راز نہ بنے قافلہ یہ سفر لمبے پینڈے تے مشکل راواں تفصیلاں بیان کریے تے صرف مکے تو لے کے کربلا مولا دا سفر جڑا ہے وہی 4 جمعے چ مکمل نہ ہوئے لیکن اور باتاں بھی کرنیاں نے ایک قافلہ جدوں میدان کربلا پہنچے تے آپ نے پوچھا جگہ دا نام کی ہے نام دسیا گیا کربلا فرمایا ٹھہرو پھر ایتھے ڈیرے لا او ساڈی آخری آرام گاہ ہے ہن اوتھے 7 محرم نو میرے آقا امام علی مقام آپ پہنچے نے یعنی ایک روایت وچ کہ یکم نو پہنچ گئے نے لیکن پانی 7 نو بند ہوئے سختیاں شدتاں اور پیرے بھئی مانا دے نے گھیرے تنگ کر دیتے امام علی مقام جدوں آخری رات میدان کربلا گزار دینے پہ اے رات آپ نے مانگ کے لئیے مولت لئیے پوچھا گیا جدوں حملہ آور یزیدی فوجاں تیار کھڑیاں نے حسین اسی جدوں بیعت نہیں کرنی تے پھر سوائے لڑائی تو سانو دوسرا حکم کوئی نہیں فرمایا پھر ٹھیک ہے میں لڑن دی تیاری نال تے نہیں آیا تے جے تسی لڑن تو سوا ہور کسے مسئلے تے راضی نہیں تے ٹھیک ہے اسی بزدلاں دی طرح خیمیاں چ لیٹ کے نہیں شہید ہوواں گے اسی تلواراں چوک کے میدان چ کھلو کے شہید ہوواں گے کلے شہید ہی نہیں ہوواں گے کئیاں نو واسلے جہنم کر کے پھر شہادت دا جام پیواں گے میں تے کی میرے 6 ماہ دا بیٹا وہ بھی خیمے چ رہ کے شہید نہیں ہوئے گا میدان دے وچ اتر کے شہید ہوئے گا ہن آخری رات میدان کربلا چ بیت دیے پئی اس ویلے کی کیفیت حضرت پاک سیدہ فرماندیاں نے بچیاں دے ہون خشک ہو چکے نے پانی بند ہو چکے ہیں کئی دنوں تو مشکی دے جڑے چند قطرے پانی دے آنے خشک ختم ہو چکے نے برتن کھانے پینے والے کئی دنوں تو ہتھاں تو معروم ہو چکے نے یعنی کچھ ہے ہوئے برتن وچ پھر بندہ برتن نو ہاتھ وچ پکڑدا ہے برتن جڑے نے ہاتھوں نہ تو بے نیاز ہو چکے نے برتن ہتھاں تو بیگانے ہو چکے نے تے ہاتھ کھان پین والے برتناں تو بیگانے ہو چکے نے بچے تے بچیاں کربلا دی اس دہشتناک اس صحرائی میدان وچ خیمے اندر اوتھے نیند کتھے جتھے جان دے لالے پے ہون حضرت سیدہ زینب فرماندیاں نے رات دے پچھلے پیرے میں اپنے خیمے وچ حسین دی پاک بیٹی سکینہ دے سرانے بیٹھی ہوئی ہاں ہن سکینہ اگرچہ بچی ہے 7 سال دی شزاں دی ہے پر صدمیاں دے نال زین نہ ڈال ہر کسے دا ہو چکے ہے میں ویکھیا کچھ لمحیاں واسطے انج جویں سکینہ نو نیند گی میں اٹھیاں اپنے ویر دے خیمے وال جان واسطے میں ویکھاں فاطمہ دا لخت جگر کی کردے پیو سیدہ زینب فرماندیاں نے اے سیدہ زینب کوئی معمولی شہزادی نہیں امام علی مقام دی بہن اے سیدہ پاک زینب ہووے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی یا زاری حیات مبارکہ وچ آپ بالکل چھوٹیاں جیاں سن سرکار انہاں نوں اپنے نال اونٹ تے بٹھا کے لے جاندے سن ایک دن نبی پاک علیہ السلام صحابہ دے مجمع تے بیٹھے نے ایک بڑا قیمتی ہار نبی پاک دی
بارگاہ چ پیش ہویا، بڑا قیمتی تے بڑا سونا. ہن سارے پوچھدے نے یا نبی اللہ اے بڑا پیارا ہار اے کنوں دیو گے؟ آپ صحابہ دے مجمع چ اعلان فرماندے نے اے ہار میں اونوں دینا جڑا اس ویلے مینوں ساری روئے زمین دے تختے تو بہتا پیارا ہے، اونوں دینا ہے. ادھر ویکھیا تے حضرت سیدہ زینب اپنی ویر امام حسین دی انگل پھڑ کے اٹھدیاں ڈگدیاں، چھوٹی جی عمر آپ چلیاں آ رہی نے، اگے ود کے رسول پاک نے اپنی نواسی نو سر چوم کے اپنی گود وچ بٹھا کے اپنے ہتھاں نال ہار سیدہ زینب دے گل وچ پایا. میں او مدینے والے ویکھ لو اے شہزادی مینوں روئے زمین دے تختے تو بہتی پیاری ہے. جو سیدہ زینب انہوں نے پتا سی میرے نانا جان نے میرے ویر حسین نو اپنی جرت و بہادری دا وارث بنایا ہے. اے اج او ویلا بہادریاں دے ظہور دا. میں ویکھاں فاطمہ دا لخت جگر کی کردے پیالی دا شہزادہ کی کردے. فرماندیاں نے میں دبے پاؤں اٹھی تے آ ویکھیا حضرت امام حسین اپنے خیمے دے دروازے اگے پیر اپ دیندے نے پہ بیٹھے نے، تلوار کندھے تے پہنی، دور افق تک نگاہاں، کدی کدی نظر اٹھاندے نے تے سر گھٹنیاں تے رکھیا ہے تے آپ آستہ وادنا یہ شیر گنگنا رہے نے یا دہرو افلک من خلیل کم لک بالاشراق والنسیل من صاحب او طالب قتیل والدہر لا یقنع بالبدیل انما الامر الى الجلیل کل حی سالک السبیل ما اقرب الوعد من الرحیل سبحان ربی سبحان ربی. میدان ویکھو تے امام حسین دی زبان تے اللہ دی تسبیح دے ترانے ویکھو سبحان ربی ما لہو من مسیح. مسجداں دی چھت تھلے بہ کے سبحان اللہ آکھنا سوکھا، اپنے گھر دے بستر بیڈ تے بہ کے آکھنا سوکھا، دکان دے اوتے بیٹھ کے آکھنا سوکھا، کھانا کھا کے ٹھنڈا پانی پی کے تے رج کے خوشی نال سبحان اللہ کہہ دینا آسان. پر کربلا والے اوکھے پینڈے کر کے اوکھیاں منزلاں طے کر کے اپنے بھوکے پیاسے بچیاں تے بچیاں نو خیمیاں چ خشک زباناں خشک الٹاں تے پھیر دیاں ویکھ کے تے پھر کربلا دی زمین تے بیٹھ کے کہنا سبحان ربی. میرا رب پاک یہ رب العالمین نے فرمایا سی جدو آدم علیہ السلام نو بنان دا مشورہ کیتا فرشتیاں نال، فرشتے کہندے نے نحنو نسبحو بحمدک ونقدس لک. اے اللہ کی کرنا ہی بندے نو بنا کے اسی جو تیری تسبیح کرنے. فرمایا او فرشتو جو میں جاننا تسی نہیں جان دے ہو، تسی افلاک دیاں بلندیاں تے تسبیح کر دے ہو، کر سکدے ہو، کر دے رہندے ہو، پر جویں دے صدمیاں جو گزر کے نبی دے دو ترے نے تسبیح کرنی ہو میں جاننا ہاں تسی او تمہانوں نہیں پتا او تسبیح کڈی اوکھی ہوے گی. اج لوکی مشکلاں ویلے چنگے پلے نمازی نماز بھول جاندے نے. خدا نہ خاصا کسے نو صدمہ بن جائے، کوئی تکلیف آ جائے تے لوگ تکلیف دے ویلے نمازاں بھول جاندے نے. چنگے پلے پکے نمازی صدمیاں دے سامنے نمازاں دی ترتیب نہیں صحیح رکھ سکدے. کئی صدمے یہو جے ہوندے نے نمازی بندیاں نو نمازاں بھلا دیندے نے. حسین تیری عظمت و صدقے ایک دو نہیں 4 5 10 نہیں او 14 طبقاں دیاں تکلیفاں تے آزمائشاں کٹھیاں ہو کے سر تے گھیرے کات لے نے تے آپ وطنوں بے وطن ہو گئے، کرو بے گھر ہو کے میدان کربلا اعلان کر دینے سبحان ربی. آپ کیسے میدان میں تسبیح کر دینے سبحان ربی. سیدہ زینب
اور نبی امام حسین دیاں دیگر حضرت کلثوم اور آپ دی ازواج مطہرات وہ کیویں صبر وچ ساتھ دے رہیاں نے. اللہ قرآن وچ ایسے گروہ دی تعریف کردا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما. رب العالمین قرآن پاک میں فرمایا سرے تسلیم خم کرنے والے مرد تے سرے تسلیم خم کرنے والی عورتاں، یعنی اللہ دے حکم دے سامنے سر چکا دن والے مرد تے سر چکان والی عورتاں. قرآن فرماندا مومن مرد تے مومن عورتاں. اللہ فرماندا فرمان برداری کرنے والے مرد تے فرمان برداری کرنے والی عورتاں. رب العالمین فرماندا سچے مرد تے سچیاں عورتاں. اللہ فرماندا صبر کرنے والے مرد تے صبر کرنے والی عورتاں. اللہ فرماندا خیرات کرنے والے مرد تے خیرات کرنے والی ہوئے. انہاں تو ود کے خیرات کنے کرنی ہے؟ او جنہ وطن قربان کر چھڈیا، او جنہ او آستانہ جڑے آستانے تو وڈا 14 طبقاں چ آستانہ کو نہیں، او جنہ گھر قربان کر چھڈیا، او جنہ پتر قربان کیتے، او جنہ بھائی قربان کیتے، جنہ بھانجے بھتیجے وارے، جنہ اپنی جان قربان کیتی. اللہ فرماندا ہے خیرات کرنے والے مرد، خیرات کرنے والی عورتاں. رب العالمین فرماندا ہے اللہ دے قہر تو ڈرنے والے مرد، او دی ناراضگی تو ڈرنے والی عورتاں. اللہ فرماندا روزہ رکھنے والے مرد تے روزہ رکھنے والی عورتاں. اج غریب تو غریب بندہ پاویں گھر نہ ہووے، پاویں ایک چھتیر تے مشتمل کمرہ بھی ذاتی ملکیت نہ ہوئے، اور پر او دے کول بھی روزہ کھولن لگیاں اور کچھ نہ ہوئے تے پانی تے ضرور ہوندا ہے نا. او چلو نہیں اور سالن تے سکی روٹی دیاں چند برکیاں تے ضرور ہون گیاں. جنہ مرضی غریب ہوئے، او ایک ایسے روزے دار نے نہ سحری ویلے کوئی چیز نہ افطاری ویلے. یہ ہو شرم ہے نانے دا دین رہ جائے، او دیان رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جاوے بھاویں چھو کو حسین دی اج، پر نانے دا زندہ اسلام رہ جائے. رب العالمین فرماندا روزہ رکھنے والے مرد تو روزہ رکھنے والی عورتاں. اللہ فرماندا ہے اپنی عزت دی رکھوالی کرنے والے مرد تے اپنی عزت دی رکھوالی کرنے والی عورتاں. اللہ کریم فرماندا ہے اللہ دا بہتا بہتا ذکر کرنے والے مرد تے بہتا بہتا ذکر کرنے والی عورتاں. انہاں 10 خوبیاں دا ذکر کر کے اللہ انعام کی دسیا عد اللہ لہم مغفرتا و اجرا عظیما. ان واسطے رب العالمین نے بخشش تیار کی تھی کہ بہت بڑا اجر رکھا ہے. آخر او صبح آئی
او اذان ہوئی جڑی علی اکبر نے فجر دی اذان میدان کربو بلا وچ پڑھی ہے. اذاناں تے ہوندیاں رہن گیاں پر میں کہنا شہزادہ علی اکبر تیری کربلا والی اذان تو صدقے اج جنیاں اذاناں ہو رہیاں نے اس اذان دے وسیلے ہو رہیاں نے. ہن او سر سجدہ کرن لگیاں کنی خشوع و خضوع والے ہون گے جنہاں سراں نوں پتہ ہے تھوڑی دیر تو بعد جسماں تو جدا ہو جانے. وہ سارے سجدہ کرن لگیاں کی کیفیت رکھ دے ہون گے. میدان کربو بلا وچ آپ دے رفقا آپ دے احباب جان نثاراں جانا قربان کیتیاں آپ دے بھائیاں جانا قربان کیتیاں. مولا علی دے پتراں وچوں تقریباً اے 7 بیٹے اور امام حسین دے نال شہید ہوئے نے میدان کربلا وچ. ابو بکر عمر عثمان اے بھی آپ دے بھائی نے تے میدان کربلا وچ شہید ہوئے نے. توجہ فرمائیو میرے تے تواڈے پیارے نبی پاک دے شہزادے جدوں آپ دے اپنے بیٹے حضرت علی اکبر دی روانگی دا وقت آیا آپ دی شہادت دا ذکر کر کے بقیہ شہادتاں اگلے جمعے چ ہون گیاں. حضرت امام علی اکبر ہم شکل حبیب خدا جدوں انہاں نوں تیار کر دینے پہ میرے آقا حسین تے تیار کر کے بھیجن لگے نے تے کی عرض کیتا خدایا او پتر تیرے دربار تے بھیجن لگا. اذا اشتقنا الی زیارت نبی کا نظرنا الیہ مولا ساڈے دل جدوں تڑپ دے سن تیرے رسول دا دیدار کرن اسی اس شہزادے نوں ویکھ دے ساں تے رسول پاک دے دیدار دے منظر تازہ ہو جاندے سن. فتجلى الغلام على القوم بوجه رسول الله وبعمامة رسول الله وعلى فرس رسول الله فمنطق بمنطق رسول الله. ایک ایسا نوجوان آیا ایک ایسا نوجوان میدان کربلا چ آیا جدا چہرہ رسول پاک دا چہرہ جدے سر تے پگ رسول پاک دی پگ جدے ہاتھ وچ تلوار رسول پاک دی تلوار جدی سواری رسول پاک دی سواری اور ونطق بمنطق رسول اللہ. اے دے ترجمے تے سبحان اللہ دی چھال آئے. راوی کہندے نے مورخ کہندے نے جد ولی اکبر میدان کربلا جا کے بولے انج لگدا سی پیا جویں رسول پاک بول دے نے پے. تے کیفیت کی یہ کھل کے بولو کھل کے آ رہا ہے جو بن سنور کے آ رہا ہے جو بن سنور کے یہ کون میدان میں آ رہا ہے. میدان کربو بلا دے دیکھن والے لوگ بھی حیران نے چشمے فلک ایک دوسرے نو لوگ پوچھتے نے کربلا دے ذرے پوچھ رہے نے یہ آ رہا ہے جو بن سنور کے یہ کون میدان میں آ رہا ہے یہ کون میدان میں آ رہا ہے. یہ چاند کس کا یہ چاند کس کا ہے دیکھ کر یہ چاند کس کا ہے دیکھ کر جس کو چاند چہرہ چھپا رہا ہے. بولو یہ چاند کس کا ہے دیکھ کر جس کو چاند چہرہ جبین اقدس دمک رہی ہے سنان نیزہ چمک رہی ہے لرز رہی ہے زمین کربل لرز رہی ہے زمین کربل یہ کون نعرے لگا رہا یہ کون مرد مدینہ آیا اجل کے رخ پہ پسینہ آیا. یہ کون صفدر یہ کون صفدر ہے سینہ تانے
جلال حیدر دکھا رہا ہے تے کربلا دی فضا جواب دیندی ہے کی اسے جمال رسول کہیے چراغ ہر میں بطول کہیے علی کے گلشن کا پھول کہیے علی کے گلشن کا پھول کہیے جو رن میں برچھی ہلا رہا جوان دلبر دلیر ہے یہ علی کے جنگل کا شیر ہے جوان و دلبر دلیر ہے یہ علی کے جنگل کا شیر ہے یہ علی کے جنگل کا جو اجل کی آنکھوں میں آنکھ ڈالے جو اجل کی آنکھوں میں آنکھ ڈالے نبی کا پرچم اڑا رہا ہے اے جملہ ہولی بولن والا نہیں سی علی اکبر دی جوانی نو خراج تحسین پیش کرنی ہے جوان و دلبر دلیر ہے یہ علی کے جنگل کا شیر ہے یہ کون جو اجل کی آنکھوں میں آنکھ ڈالے اجل کی آنکھوں میں آنکھ ڈالے نبی کا پرچم اڑا رہا ہے نبی کا پرچم یزیدی لشکر دے سامنے آ کے آپ نے مبارز طلب کیتا ہے کو میرے سامنے آئے کوئی نہیں آیا نہیں کوئی آیا اب خود یزیدی لشکر دے اتے چڑھائی کر دیتی جدھر جاندے نے دوڑاں لگ دیاں تے کئی بدبخت واصل جہنم ہو رہے ہیں آخر تھوڑی دیر تو بعد آپ واپس آئے یا بتا ہو زبانی الاتش واسقالنی علی الحدید کیونکہ واقعات تو پتہ چل رہے کربلا دے جن مجاہد گئے نے حضرت زین العابدین تے بیمار سن علی اصغر تے چھوٹے سن علی اکبر انہاں نے لوہے دی زرہ بھی پہنی سی اور کسے مجاہد شہید برت ذکر نہیں ملتا علی اکبر نے پہنی ابا جان مینوں لوہے دا بھوت جڑا ہے یہ ہلاک کرن دے ہے پیاس ستان لئی پیاس نے ذبح کر دیتا ہے اپنا آپ لے کے چلنا مشکل ہے پیاس ہے نہیں تے سرکار امام حسین فرمان لگے پتر اے میرے ہاتھ وچ انگوٹھی رسول پاک دی ایتھے اور تے کوئی شے نہیں نبیاں دے امام دی انگوٹھی منہ وچ رکھ لے کوئی سکون ہو جائے گا انگوٹھی منہ وچ رکھی ہے واقعی تسکین ہو گئی سکون ملے ہے پھر آئے نے میدان کربلا مبارز طلب کیتا ہے ابن سعد طارق بن شیش نو کہندا ہے ویکھ تو کتنا بڑا مشہور پہلوان ہے تے ایک نا تجربہ کار لڑکا للکار دے جا مقابلے چ میں تینوں موصل تے رکا دیاں حکومتاں دوواں شہراں دی گورنری لے کے دیاں گا کہن لگا او نہ ہوے میں نبی دے نواسے نو قتل بھی کراں تے مینوں حکومت بھی نہ ملے ابن سعد نے اپنی انگوٹھی لا کے دتی اعلی نشانی دے طور تے پہن لے ایک انگوٹھی ہوے جڑی خبیث ابن سعد نے اس بے ایمان نو دتی ہے ایک انگوٹھی ہوے جڑی امام حسین نے علی اکبر تے منہ چ رکھی دوواں انگوٹھیاں کنا فرق ہے ایک پلیت دیے ایک اللہ دے حبیب دیے طارق بن شیس آیا فنکار دا ہویا علی اکبر نے پہلے وار نال دو ٹکڑے کر دیتے
او دا دوسرا بیٹا عمر بن طارق آیا، علی اکبر نے واصل جہنم کیتا، تو او دا جڑا بیٹا سی نا طلحہ بن طارق وہ مقابلے چ آیا، یہ دی واری تے علی اکبر نے تلوار نہیں پھڑی، یہ دے گریبان نو پھڑ کے گردن نو ہاتھ پایا تے گردن مروڑ کے قتل کر دیتا۔ گویا زبان حال نال کہندے ہون گے اے تے قدرت دے احوال نے تے ازمائشاں دے پیارے نے، وگرنہ علی دے پوترے دے سامنے جوان و دلبر دلیر ہے یہ علی کے جنگل کا شیر ہے یہ، جو اجل کی آنکھوں میں آنکھ ڈالے، اجل کی آنکھوں میں آنکھ ڈالے، جلال حیدر دکھا رہا۔ آخر مصرع ابن غالب بہت بڑا یزیدی لشکر دا سور میں اینو ابن سعد نے بھیجیا، اینو بھیجیا 1000 بندہ دے کے، 1000 بندہ دے کے اینو مقابلے لی بھیجیا، پر حضرت علی اکبر دے وار نال اے بے ایمان بھی قتل ہو گیا، دوسرے فوجی بھی ادھر ادھر بکھر گئے، تتر بتر ہو گئے، تے پھر آپ للکار دے یزیدی لشکر دے کولوں دی لنگے نا، تے مرہ بن منقذ خبیث نے آپ دے دل دا نشانہ لے کے دورو برچھی سٹی، سامنے آ کے دست بدست نہیں لڑ سکیا، دل دا نشانہ لے کے دورو برچھی پھینکی، حضرت علی اکبر دے دل دے آ کے برچھی لگی۔ قدرت المنظور سی محبوب دے شہزادے بہادری ویکھی گئی ہے، زمین والے کی آسمان والے بھی واہ واہ کر دینے پہ، بس ہن ویلا آ گیا، سجدوں گر گئے، او ظالم تلواراں لے کے ٹوٹ پے آپ دے اوتے، تلواراں نال کئی ٹکڑے آپ دے جسم دے، او بے ایمان لانتیاں، ادھر آخ آپ دے کنا چ آواز گئی، ادھر کنی یا بتا ہو، ابا جی مینوں آ کے پھڑے ہو جے، ابا جی آ کے پھڑے ہو جے۔ او منظر کو سوکھے تے نہیں، بڑے غمناک تھے منظر جو دیکھے جا نہیں سکتے، الفاظ و معنی میں کبھی وہ آ نہیں سکتے، سگی بہنوں سے بھائیوں کا ہمیشہ کے لیے جانا، سگی بہنوں سے بھائیوں کا ہمیشہ کے لیے جانا، وہ کہنے الوداع بھائیوں کا بہنوں کی طرف آنا، وہ پیش نظر ماؤں کے سگے بیٹوں کا خون بہنا، وہ پیش نظر ماؤں کے سگے بیٹوں کا خون بہنا، غموں سے چور ہو کر وہ صدمے دل پہ یوں سہنا، پر امام علی مقام ادھر علی اکبر نو ویکھ کے ادھر خیمیاں والے ویکھ کے تے کی اعلان کر دینے، جو ظلم یزیدوں کے یہاں آج سہیں گے، جو ظلم یزیدوں کے یہاں آج سہیں گے، کونین میں چرچے سدا ان کے رہیں گے، جو ظلم یزیدوں کے یہاں آج سہیں گے۔ تے ادھر چونکہ شہادت ہے نا، اس وقت اس موضوع تے 2-4-10 منٹ بعد ہو جان تے صبر نہ بیٹھنا ہے۔ حضرت امام شہزادہ علی اکبر دا ادھر لاشا اٹھا کے تے میرے آقا اجے کچھ صاحب باقی نہیں، ادھر آ رہے، ادھر او غریب آدمی مدینے شریف اپنی بچی دی بیمار بیٹے دی دوائی لین آئے، کہندے دوائی پھر لواں گا، پہلو رسول پاک نو سلام عرض کرن گیا تے ویکھیا کہ با پردہ خاتون نبی پاک دی بارگاہ چروندی ہے پئی تے رو کے کہندی ہے، یا رسول اللہ نانا جان میں کنی دیر صبر کراں، میرے ویرا میری خبر پرت کے نہیں لئی، میرے باپ دا چہرہ مینوں دوبارہ نظر نہیں آیا تے میں کی کراں جی ایتھے آ کے نہ روواں۔ او پردیسی جڑا اپنے بچے دی دوائی لین آئے مدینہ پاک دے کسے بندے کول پوچھدا ہے بی بی کون ہے، انہیں دسیا حسین دی او بیٹی ہے جڑی مدینے رہ گئی سی، جنوں امام نے فرمایا سی سگرا کچھ دن ٹھہر،
چونکہ تیرا شوہر حسن مسنا وہ سفر تے گئے نے، انہاں دی اجازت ضروری ہے، بیٹی ٹھہر، علی اکبر آ کے لے جائے گا۔ وہ پردیسی نو اپنا بچہ بھول گیا، وہ دی دوائی بھول گئی، کہن لگا زندگی تے خاک جے حسین دے گھر دی خدمت نہ ہو سکے، کہن لگا شہزادی میں اپنے بیمار پتر دی دوائی لین آیا، تسی دعا کر دیو ان جی ٹھیک ہو جائے گا، دوائیاں دی نہیں ضرورت تے میرے لائق خدمت ہوے تے دسو۔ حضرت سیدہ فرماندیاں نے وے پردیسیو وے ساڈی قسمت وچ دکھ لکھے ہوئے نے، تو اپنے بچے دی دوائی لے کے جا۔ کہنے لگا سیدہ ہن میں نہیں جانا، ہن میں خدمت کراں گا، حکم کرو۔ آپ نے فرمایا پھر میرا خط لے جاؤ۔ وے میرے ابو جی میرے ویراں نو لے کے تے مکے ول گئے نے، سنیا مینوں اطلاع ملی ہے مکے تو کوفے ول چلے گئے نے، میں نہیں جان دی کتھے، تو جا خط لے جا، جے پہنچ گیا تے میرا پیغام پہنچائی، میرے ابو جی بھی تینوں انعام دین گے تے وے دنیا تے نہ بھی انعام ملیا۔ میرے نانا جان اے روزے والے تینوں حشر دے دن کبھی محروم نہیں رکھا۔ وہ خط لے کے آندا ہے پیا، لمبے پینڈے طے کر کے ادھر میدان کربو بلا، جدوں میرے آقا حسین اپنے جوان علی اکبر نو چک کے خیمے چ رکھ کے ذرا ادھر ویکھیا تے اونٹنی سوار امام حسین نو پوچھدا ہے پیا حسین کتھے وے؟ آپ نے فرمایا کی کامی؟ وہ کہندے بس انہاں دا پیغام ہے۔ فرمایا حسین نو تو ویکھیا کہ نہیں؟ کہن لگا مدینے والے حسین نو تے ویکھیا ہے۔ وہ فرمایا اس زمانے دیاں تتیاں واواں نے حسین ہو ہوئیاں، اے گرد و غبار تے آندیاں طوفاناں جھکڑاں تے صدمیاں نے اے نقشے بدل چھڈے نے، حسین ہو ہوئیاں۔ وہ دس کدھر آئے؟ کہندے سرکار تواڈی شہزادی میرے آقا حسین اپنی بیٹی کا نام سن کے بے قرار ہو گئے۔ فرمایا اس ڈاچی سوارا او حسین اگے ہی صدمیاں چ گھیریا ہویا ہی، کوئی نویں صدمے دی گل نہ سنائی۔ او کربلا دے صدمے چلن دے تے اساں عزم کر لے نے، او مدینے والوں کو صدمہ آیا تے او نہیں میں چلن سکا۔ کربلا والے صدمے چلن دی ہمت کر لئیے، حوصلہ کر لیا، وعدہ کر لیا، مدینے والوں صدمہ آیا وہ نہیں میں چلن سکا۔ ادھر وہ خط وہ جڑی تحریر سیدہ نے لکھوائی ہوئی ہے وہ ہن خط خیمے وچ رکھ کے کھولیا، جدوں وہ خط پڑھن لگے نے تے ہن سیدہ نو فزوراں نو تے نہیں پتا اوتھے کی بیتیاں، انہاں تے اپنے طور تے گلے شکوے کیتے ہوئے نے تے وچ کی لکھیا سی؟ حضرت دائم نے کی ترجمہ کیتا ہے، لکھیا سی امام علی مقام دے نام حال زار دے رب رسول شاہد اشکبار نے ارض سما بابا تساں جدوں مدینے کو چکیتا دساں کی ورتی میرے پا بابا تسی جدو گئے سو مینوں شدید بخار سی تے پھر کی ہویا؟ چڑھیا نواں بخار اتے دیتے ہوش حواس اڑا بابا اے سارا دن رواں ساری رات رواں میریاں اکھیاں دو دریا بابا ابو جی نقشہ آپ دا
چمکدا دل اندر ابن تاجدار حل عطا بابا اے میریاں نظراں دے وچ وسدے نے اکبر اصغر سجاد پرا بابا کدی فاطمہ دادی دی قبر اتے کدی رونیاں روزے تے جا بابا اے ویر اصغر ہن گلاں تے ہو یہ ویر جدو تسی اتھوں گئے ہو ادو 17-18 دن سی ہن 6 مہینیاں دا ہو گیا ہے ہن تے چھوٹیاں چھوٹیاں باتاں ہوں ہاں کردا ہوئے گا ویر اصغر ہن گلاں تے ہو ویر اصغر ہون گلاں تے ہوگ کردا ریسن وچ کلیجے دے کھا بابا ابو جی جدو تسی اجے گئے نہیں سو مدینے شریف سو تے میرا ویر علی اصغر رات نو پچھلے پیر روندا سی تے میں اٹھ کے چھولے نو ہلاندی سو ننے ویر دا رومنا رات پچھلے چولہا نال خیال چولہا بابا اے ویکھن واسطے بہت اداس ہوئی کرو کرم ہن نام خدا یہ تے اپنے والد گرامی دے نام لکھے ہے تے خط دے وچ آخر اپنے ویر نو مخاطب کر کے گلا کیتا ہے باپ نال تے ہور ادب و احترام دا انداز ہوندا ہے بہن اپنے بھرا نال گل مان گلے گسے نہ بھی کر سکدی تے اپنے بھائی نال تے بھائی دے نام کی لکھیا ہے اج کل تو کیا سی اج کل تو کیا سی لے جاساں وے کدوں آونی ہے او اج کل اکبر وے جدو تڑپ مر گئی اے بہن تیری وچ خاک گئی جدوں رل اکبر تینو پھپھی بھی کیا نہیں والی سغرا کوئی سکھ سنیوڑا کل اکبر ہووے یاد جے پتا مقام تیرا سر دے پیر کر کے آواں چل میرے آقا امام علی مقام امام حسین کسی ایک طرف دا صدمہ نہیں تے نہ کوئی ایک غم ہے نہ کوئی ایک قسم دا غم ہے اس دنیا جڑی شے نویں صدمہ دکھ تکلیف مصیبت کیا جا سکتا ہے وہ ساریاں اپنے پورے جوبن سمیت میرے امام تے آ چکیاں نے لیکن آپ پھر بھی اینیاں مصیبتاں دے باوجود بھی سجدے سر رکھ کے جوان پتر دی لاش دے کول اللہ نوں سجدہ کر کے سبحان ربی یا اعلی کہہ کے تے پھر ہاتھ چک کے پھر ایک کہنا خدایا کر قبول ایک التجا درویش کرتا ہے علی اکبر کا نذرانہ مسافر پیش کرتا تیری مرضی کے آگے یا خدا یہ سر بھی حاضر ہے علی اکبر بھی حاضر ہے علی اصغر بھی حاضر
تے پھر کیویں شہزادے علی اصغر دی قربانی تے امام حسین دی یاد اگلے جمعے چ بیان آ جان رحمت پہ ہو سلام شمع بز میں ہدایت پہ ہو سلام شمع بز میں ہدایت پہ وہ دہن جس کی ہر بات وہی خدا چشمہ علم و حکمت پھیلا ہو سلام مصطفیٰ جان رحمت پھیلا ہو سلام شمع بز میں ہدایت پہ ان کے مولا کہ ان پر کروڑوں درود ان کے مولا کہ ان پر کروڑوں درود ان کے اصحاب اطرت پھیلا ہو سلام مصطفیٰ جان رحمت پھیلا ہو سیدہ ظاہرہ طیبہ طاہرہ سیدہ ظاہرہ طیبہ طاہرہ جان احمد کی راحت پہ ہو سلام مصطفیٰ جان رحمت پہ سلام شمع بز میں ہدایت پہ اے خدا کے لاڈلے حاضر و ناظر رسول یہ سلام عاجزانہ ہو قبول الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار اللہم بالخیر والبرکۃ والصحۃ والشفاء والعافیہ ربنا یا حنان یا منان یا دیان یا سبحان ارحم عبادک یا رحمان حینا بالسلام وتوفنا علی الایمان الہ العالمین حاضری مقبول فرما اہل بیت اطہار دے ذکر پاک دے وسیلے سب دے گناہ معاف فرما دین دنیا و آخرت دی کامیابی عطا فرما مسجد و مدرسے دی خدمت کرنے والے دعا جہانا چا بعد و شاد فرما اللہ کریم مسجد شاہ جلان جو شاہ بغداد غوث پاک دے نام نامی نہ منصوب ہے اینو دن دنیا راتوں گنی ترقی عطا فرما یہ تعمیر و ترقی دے معاملات اور تمام دیگر تزئین دے سلسلے مکمل فرما رب العالمین آنے والیاں دی حاضری قبول فرما سب نو مدینہ شریف اور بیت اللہ شریف دی زیارت عطا فرما رب العالمین جتنے مسلمان بیمار ہیں سب نو صحت عطا فرما سب نو شفا عطا فرما جتنے مقروض نے بارے قرض تے رہائی عطا فرما ناک قیدیاں نو چھٹکارا عطا فرما راہی مسافر نو خیریت عطا فرما طلباء و طالبات نو کامیابی عطا فرما جو منگنا چاہیے نہیں منگ سکے نعمت بھی عطا فرما قول بول عمل دی کلی غلطیاں معاف فرما وصلی اللہ تعالی علی حبیبنا سیدنا و مولانا محمد المصطفیٰ